اٹک جیل انتظامیہ نے عمران خان توں ملاقات کران تے انکار کر دتا۔ وکیل چیئرمین پی ٹی I دا موقف۔ نعیم پنجوتھا دا کہنا اے کہ چیئرمین پی ٹی I توں ملاقات کر کے اٹارنی تے دیگر دستاویزات تے دستخط کرانے نیں، لیکن جیل دی انتظامیہ نے عمران خان توں ملاقات کران تے انکار کر دتا۔ وکیل عمران خان نے دسیا اے کہ جیل انتظامیہ نے کہیا اے کہ پاور آف اٹارنی لئی پیر نوں رابطہ کرو، اگر پیر نوں وی ملاقات نہ کرن دتی گئی تے اک دن مزید ضائع ہو جائے گا۔ یاد رہوے کہ گزشتہ روز ایڈیشنل سیشن جج ہمایوں دلاور نے توشہ خانہ کیس which chairman Pakistan تحریک انصاف عمران خان نوں 3 سال قید تے 1 لکھ روپے جرمانے دی سزا سنائی سی۔ عدالت دی جانب توں سزا سنائے جان توں بعد پولیس نے عمران خان نوں لاہور توں ایہناں دی رہائش گاہ توں گرفتار کر کے اسلام آباد منتقل کیتا سی، جتھوں اوہناں نوں اٹک منتقل کر دتا گیا۔ چیئرمین پی ٹی I دے خلاف کیسز پاکستان دا اندرونی معاملہ اے۔ ترجمان امریکی محکمہ خارجہ دا کہنا اے کہ چیئرمین پی ٹی I دے خلاف کیسز پاکستان دا اندرونی معاملہ اے۔ واشنگٹن پاکستان وچ جمہوری اصولاں دا احترام تے قانون دی حکمرانی دا کہندے رہے۔ پی ٹی I chairman نوں ڈسٹرکٹ جیل اٹک منتقل کرن توں بعد جیل دی سیکیورٹی ودھا دتی گئی۔ جیل دے راستاں نوں مکمل سیل کر کے علاقے نوں ریڈ زون قرار دے دتا گیا۔ اسلام آباد دی مقامی عدالت نے چیئرمین پی ٹی I نوں توشہ خانہ فوجداری کیس 3 سال قید، 5 سال دی نااہلی دی سزا سنائی گئی، جس توں بعد ایہناں نوں لاہور زمان پارک توں گرفتار کر کے ڈسٹرکٹ جیل اٹک منتقل کر دتا گیا۔ باخبر جیل ذرائع دے مطابق سابق وزیراعظم نوں جیل اچ بی کلاس دتی جائے گی۔ ایہناں دے کمرے اچ اک کھڑکی ہوئے گی۔ کمرے اچ اک میٹرس، اک کرسی تے اک پانی دا کولر ملے گا۔ چیئرمین پی ٹی I دی گرفتاری دا پاکستان دی سیاست توں کوئی تعلق نہیں۔ برطانوی نشریاتی ادارے نوں انٹرویو دیندے ہوئے وزیر اطلاعات مریم اورنگزیب نے کہیا اے کہ قانون اچ آپ نوں اپنے عمل دا جواب دہ ہونا پیندا اے۔ ایہو جیہا شخص جو عدالت وچ مجرم ثابت ہو چکا اے، اوہنوں گرفتار ہی ہونا اے۔ مریم اورنگزیب دا کہنا سی کہ ایہہ الزامات سی کہ اک شخص اختیارات دا ناجائز استعمال کردا رہیا، اک شخص جو اپنے دفاع وچ شہادت پیش کرن وچ ناکام رہیا۔ مزید چار مقدمات وچ وی ہے جو ٹرائل کورٹس وچ نیں، جنہاں وچ اک کیس 19 کروڑ برطانوی پاؤنڈ دے متعلق اے۔ ایہہ مقدمہ اے جو پایہ تکمیل نوں پہنچا تے ٹرائل کورٹ نے اپنا فیصلہ دتا۔ اک شخص نے 15 ماہ قانون توں فرار اختیار کیتا اے، اس دے خلاف عدالت نے فیصلہ کیتا۔ کسے شک و شبہ دے بغیر بددیانتی ثابت ہون تے عدالت نے اپنا فیصلہ دتا۔ ایہناں نے مزید کہیا اے کہ کیس سائفر توں متعلق اک 9 مئی تے اک بیرونی فنڈنگ the case اے۔ ایسے شخص نوں کھلی چھوٹ نہیں دے سکدے جنہاں نے اختیارات دا ناجائز استعمال کیتا۔ رضوانہ تشدد کیس، سول جج دی اہلیہ جے I T اچ پیش، جوابات توں مطمئن نہ کر سکی۔ سول جج عاصم حفیظ دی اہلیہ 23 جولائی توں ایف I R اچ نامزد اے، تاہم سول جج عاصم حفیظ دی اہلیہ نے مقدمے اچ ضمانت قبل از گرفتاری حاصل کر رکھی اے۔ ذرائع دا دسنا اے کہ سول جج عاصم حفیظ دی اہلیہ نے رضوانہ تشدد کیس اچ جے I T دی روبرو پیش ہوئیاں، جتھے ایہناں نوں ملازمہ دے بہیمانہ تشدد دے متعلق سوالات کیتے گئے۔ پولیس ذرائع دا کہنا سی کہ سول جج عاصم حفیظ دی اہلیہ دے کول اپنی صفائی اچ کوئی جواب نہیں سی۔ جج دی اہلیہ توں بچی تے تشدد دی وجہ پچھی گئی تے جواب اچ ایہناں نے الزامات دی بوچھاڑ کر دتی۔ ذرائع دے مطابق ابتدائی طور تے سول جج دی اہلیہ کسے سوال دے جواب اچ مطمئن نہیں کر پائی۔ سول جج دی اہلیہ نوں دوبارہ جے I T دے سامنے طلب کراں گے۔